سارے نبی میرے نبی دا انتظار پہ کردے نے جدو تیرے تے میرے کریمہ کا تاجدار احمد حاضر اللہ تعالی وسلم تے شریف آوری ہوئی میرے تے تیرے کریمہ کا جدو مسجد اقصا دے اندر پہنچے جناب والا صحابہ نے جگہ چھوڑ جناب والا انبیاء علیہ السلام نے جگہ چھوڑ دیتی گی میرے تے تیرے کریمہ کا مصلی امامت جبریل کھڑا کیتا میرے کریم آقا نے دو رکعت نمازاں نفل پڑھائے سبحان اللہ